جائے نا باپ دا سایہ اٹھ جائے نا تے 4 دن بھابیاں بھی انتظار کر دیا نے اگر تو 2 بجے رات نو آ جائیں تے ماں تیرے دروازہ دیکھ دی ہونی ہے میرا لال آ گیا ہے میں روٹی دے دے آنگی لیکن ماں دا سایہ چلا جائے نا تے پھر بھابیاں بھی کہنیاں نے ہن ذرا ٹائم دے نال آیا کر وہ تیری ماں تیرا دروازہ دیکھنے والی تیرا راستہ دیکھنے والی چلی گئی ہے میرے دوستوں دے بھائیوں اگر بچہ بیمار ہو جائے نا بیٹا بیمار ہو جائے ماں اپنے ہتھوں تے اٹھانی ہے تے بابتوں تے اٹھانا جے کوئی دے ہسپتال دے اندر لے کے جائے گا وہ کہن گے ماں تیرا بچہ نہیں بچ سکدا انہوں ملتان نے ہسپتال دے اندر لے جا تے ماں اپنے بچے نو اٹھان دیے ٹیکسی کرا لے دیے اتنے پہنچ جان دیے تے ڈاکٹر کہندے نے بڑی اوکھی گل ہے بڑا مشکل ویلا تیرے بچے تے آ گیا ہے وہ اپنا دوپٹہ اتار دے دیے ڈاکٹر دے قدماں تے رکھ دے دیے تے اپنی چوڑیاں لہا لے دیے اپنی بالیاں لہا کے کہندے ڈاکٹر صاحب میری چوڑیاں بک جان میرا دوپٹہ تیرے قدماں تے آ گیا ہے میری چوڑیاں بک جان میرا بچہ بچ جائے اس وقت میں کہنا ماں باپ دی قدر کر لیا کرو کہ باپ دا ڈاکٹر صاحب میرا 2.5 مرلے دا مکان ہے وہ بچ بک جائے وہ چلا جائے میں نے کوئی پرواہ نہیں میرا بچہ بچ جائے میری بچی بچ جائے میرے دوستوں دے بھائیوں ماں باپ دا وہ وقت یاد کرنا جب تو بچپنے چاہتا سائیں پھر وہ سردی لگتی سی تیری ماں تیرا 3 مرتبہ پلو اٹھا کے رکھتی سی کہ میرے بچے نو مچھر تے نہیں پہ لڑدا میرے بچے نو سردی تے نہیں پہ لگدی میرے بچے نو گرمی تے نہیں پہ لگدی باپ 3 ماری تینو کھانسی آندی تے 3 بار تینو شربت پلا جانا سی اگر ماں نو دمے دی بیماری لگی شوگر لگے آئے تے رات نو ماں دے کول آ جا تے شربت پلا دے باپ نو کھانسی آوے نا تے باپ نو آ کے شربت پلا دے باپ دی خدمت حاضر ہو جا کہ اگر باپ کہے نا بچیا رات دا ادھا ویلا ہو گیا ہے تو تھے کی پیا کرنا ہے اپنی نیند کیوں پیا خراب کرنا ہے ماں کہے بچیا آرام دے نال سو جا اپنی نیند کیوں کیا خراب کرنا ہے تو کیا کر اماں مینوں کوئی فکر نہیں کیونکہ میاں صاحب فرماندے نے بھائی بھائیاں دے وہ دردی ہوں دے کہ بھائی بھائیاں دیاں باپ سران دے تاج محمدی تے ماما ٹھنڈیاں چھاں میرے دوستوں دے بھائیو یہ جملے اس وقت سے بولتا پیا میں موجود ہے نہیں آج سارے معاشرے کے اندر ماں باپ دی قدر گھٹ گئی ہے ماں باپ دی عزت کم ہو گئی ہے اسی اپنے دوستوں کے یاراں نو فری ٹائم دینے ہاں ساری رات انہاں دے کول گزار دینے ہاں لیکن ماں باپ انتظار پہ کر دے ہوندے نے ساڈا بیٹا کدو آوے گا اسی بیٹے دا مکھ دیکھاں گے اودی زیارت کریں گے لیکن بیٹے نو پھر بھی ٹائم نہیں ملدا روٹی کھا کے اپنے موبائل دے اندر مصروف ہو جانا ہے میرے دوستوں دے بھائیو ہسپتال دے اندر جانا اگر بیان دی ڈیلیوری ہونے والی ہوئے بچہ پیدا ہونے والا ہوئے اگر باپ کو پوچھنا جڑا اس بچے دا باپ ہونے والا ہے کہ تیری بیوی بچ جائے یا بچہ بچ جائے تے او دا خامد کہندا ہے میری بیوی بچ جائے بچہ پھر اللہ کا کر دے گا لیکن ماں نے عظمت نو سلام کریا کر اگر ماں ڈیلیوری کیس ہو رہا ہوئے تے نرساں پوچھنا ہن ماں دس تو بچنا چاہنی ہے یا تیری بچی بچہ بچنا چاہنا ہے ماں اے نہیں کہے گی میں بچ جاواں ماں کہے گی میرا بچہ بچ جائے میں جاندیاں تے خیر ہے کوئی گل نہیں اس وقت کسی نے آکھیا ہے بہت یاد آتی ہے ماں جنوں اپنی ماں دے نال پیارے جنوں اپنے ماں دے باپ یاد آنے نے او میرے نال مل کے پڑھے بہت یاد آتی ہے ماں سبھی دکھ اٹھاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں سبھی دکھ اٹھاتی ہے ماں